نوکر زہرا دے ہاتھ کھڑا کر کے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہوندے ڈھیر وڈے لجپال جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے زہرا دے جی نوکر زہرا دے کون نوکر ہے کوئی داتا کوئی خواجہ شال شریف دا سید زادہ باہوتے پیر سیال جنوکر زہرا دے جنوکر زہرا دے زہرا دے جنوکر زہرا دے حاضر مکمل بنت شہ لولاک ہے حسنین کی امی بنت شہ لولاک ہے حسنین کی امی ہر خطا سے پاک ہے حسنین کی امی ان ہاتھ چکے بھوجپور والے ہو گجرات والے ہو ہاتھ چکے کہنا ہے حسن حسین دی پاک ہے امی سارے حاکم اس دے کمی عمر بھائی ہاتھ کھڑا کر کے کہہ رہے ہیں کل غوث کتب عبدال جنوکر زہرا دے جنوکر زہرا دے زہرا دے جنوکر زہرا دے زہرا دے جنوکر زہرا دے مکمل کرو یہ کون سا در ہے جیڑا دے در تے آوے منہ منگیاں مرادا پاوے جیڑا دے در تے آوے منہ منگیاں مرادا پاوے کدی ہو دے نہیں کنگال جنوکر زہرا دے